سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس دے پیاری امتی دے اندر ایک امتی ہے جنہاں حضرت امام محمد بن غزالی علیہ الرحمۃ ہیں۔ آپ اتنے پیارے جوان ہیں کہ جنہ دی ملاقات سیدنا حضرت موسیٰ علیہ السلام دے نال بھی تھئی آئی اور جنہ دی ملاقات آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک نال بھی تھئی آئی، تو او جگہ کیڑی آئی؟ او جگہ معراج دی رات عرش بری آئی، اور جتھاں آپ دی دو نبیاں دے نال ملاقات تھئی آئی، مگر دو نبیاں دے نال ملاقات تا آپ دی تھئی آئی، قربان تھی ونیاں مگر این امت دے آپ ہن عالم۔ اللہ اکبر، ہن علماء دی ملاقات کنے نال تھئی؟ اللہ دے نبیاں نال۔ تا پتا چل گیا علماء کو کوئی ملے تے بھاویں نہ ملے، مگر علماء کو دیدار نبیاں دا ضرور تھیندے۔ اللہ اکبر، تا آپ فرمیندن کے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک دی حضرت سیدی موسیٰ علیہ السلام دے نال جلے ملاقات تھئی نا، تے موسیٰ علیہ السلام نے آقا کریم دی پاک بارگاہ وچ عرض کیتا، یا رسول اللہ، تہاڈا تا جتنا وقت ہو سی تساں اپنی امت کو دین متین دی تبلیغ کرے سو، قیامت تک تہاڈے بعد بیا کوئی نبی کہے نہیں، اور قیامت تک کئی بے نے نبوت دا سر دے تاج پاونا بھی کہنی، اللہ دی ذات پاک نے تواڈے بعد نبوت دا دروازہ ہی بند کر چھوڑے۔ مگر یا رسول اللہ، یہ دسو تواڈے بعد تواڈے دین متین دی ذمہ واری کون چے سی، اور تواڈے دین کو قیامت تک کون چلے سی؟ آقا کریم دی ذات پاک نے ارشاد فرمایا، ول میری امت تے میرے عالم حسین۔ حضرت سیدی موسیٰ علیہ السلام نے آقا کریم دی پاک بارگاہ وچ عرض کیتا، یا رسول اللہ، اگر تواڈی امت تے عالم حسین تو انہاں وچوں ایک عالم دا دیدار تا کراؤ جا۔ اللہ اکبر، اور ان عالم کو دیکھنا چاہنا اور ان دے نال ملاقات کرنا چاہنا کہ جیڑا نبیاں دا پیشہ اور نبیاں دا شعبہ اور نبیاں دا کم کریندا رہا سی، اور ان دے نال تعاون، ان دے نال ہمت، ان دے نال طاقت میرے رب لم یزل دی ذات پاک دی ہو سی، اور ان دے تے ہاتھ محمد عربی دا ہو سی۔ آقا کریم علیہ السلام دی ذات پاک نے سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام کو فرمایا، جبرائیل جی یا رسول اللہ، آپ نے فرمائی میں کرو عالم ارماہ دے وچوں نا میرے غزالی دی روح گھن آؤ۔ حضرت امام غزالی دی روح گھن کے آئے، آپ دی جلے ملاقات تھئی، حضرت سیدی موسیٰ علیہ السلام نے فرمایا، آپ نے فرمایا تیرا نام کیا ہے؟ آپ نے فرمایا میرا نام محمد ہے، میرے ابے دا نام محمد ہے، اون دے ابے دا نام محمد ہے، اون دے ابے دا نام محمد ہے، اون دے ابے دا نام محمد ہے، تے اون دے ابے دا نام محمد ہے۔ حضرت سیدی موسیٰ علیہ السلام نے فرمایا، بڑا تکھا بندہ ہے تو، میں تیرے کول صرف تیرا نام پوچھے مگر تیں اپنی سات پیڑھیاں ہی گن کے دسا دیتی ہیں۔ آپ نے فرمایا، چلو میں تا سات پیڑھیاں گن کے دسائی ہیں، اللہ سہی تواڈے کولو تواڈی سوٹی دا نام پوچھائی دے تساں اللہ سہی دے سامنے سات گالی کیوں دسا دیتی ہیں؟ آپ نے فرمایا، میں تا اللہ سہی دے سامنے کھڑا ہوں۔ آپ نے فرمایا، کیوں کڑے آوے؟ آپ نے فرمایا، میں کہ پتے زندگی وچ ول ایہو جیاں موقع ملے نہ ملے، چلو جتی دیر تک گال لمبی کرے دا راسا اللہ دی ذات پاک دی توجہ تا میرے دیر تھیندی راسی۔ آپ نے فرمایا، میں بھی تا تواڈے سامنے کھڑتے اپنے ڈاڈے پرڈاڈے جھرڈاڈے دا ناں تاں گنن لگیا، جتی دیر تک میں اپنے خاندان دا ناں گھندا راسا، چلو موسیٰ دی توجہ تو میرے دیر تھیں دی راز۔ حضرت سیدی موسیٰ علیہ السلام آپ آقا کریم دی پاک بارگاہ وچ عرض کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تواڈا امتی ضرور ہے، مگر اللہ کریم دی ذات پاک نے تواڈے امتی دے دل دے اتے علم دا کمال ملکہ حاصل کر چھوڑے، تا آپ جلے این جگہ دے اتے تشریف گھنتے آیا تا اون وقت آپ دی ولادت تھئی، ولادت دے بعد آپ علم پڑھا، علم پڑھتے آپ نے ایک کتاب لکھی، اور کتاب دے اندر ایک حدیث مبارکہ درج کی تھی، اویں تک کئی کتاباں آپ دیا ہیں، مگر ان دے اندر آپ بڑی پیاری حدیث مبارکہ بیان فرمیندے ہیں۔